اللہ اکبر اللہ میں قربان جاواں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھائی لاکھ مربع میل دے حکمران نے جنگی ٹرین کا پہیاں چل دیاں نے جنگی مشکاں پہیاں چل دیاں نے اچانک جناب حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نو دوروں ایک بی بی نے آواز ماری تے بی بی آئی کیویں وے بوڑی ضعیف عورت ہے او دے ہاتھ وچ سوٹا پھڑیا ہے تے جناب بیٹی بوڑی ہے جویں بندہ رکوع دی حالت اندر جاندا ہے اس حال اندر ہوئی ہوئی بوڑی ہے انہیں کھلو کر کے حضرت عمر نو بلایا تے کی آکھیا یا عمر عمر ادھر آؤ خلیفۃ المسلمین نہیں آکھیا امیر المومنین نے آکھیا یا عمر عمر ادھر آؤ سیدنا حضرت عمر ساریاں جنگی مشکاں چھڑ کے سارے مجاہدین دیاں گلاں چھڑ کے مار کے اکو بادل دیاں میٹنگاں چھڑ کے میرا عمر چھڑپا مار کے عثمان دے کوڑا کے کھڑا ہو گیا ہے تے میں پڑھیا ہے تاریخ دی کتاب اندر حضرت عمر بھی ان جی کھلو گئے نے جویں او بی بی کھڑی ہوئی ہے اوویں حضرت عمر جھک گئے جویں او بی بی چکی ہوئی ہے نا تے جناب عمر کنی دیر تک اس بی بی دیاں گلاں سن دے رہے وہ گلاں کر دی جا رہی ہے تے میری عمر سوائے نام تو کچھ نہیں کہندے نعم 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 جی ماں جی تسی سچ فرمایا جی ماں جی تسی سچ فرمایا جی ماں جی تسی سچ فرمایا اس تو علاوہ میری عمر نے کچھ نہیں بولیا کنی دیر تک کچھ جناب عمر نال گلاں کر دی رہی حتیٰ کہ فوجاں دے اندر جم گویاں ہون لگ پیاں یار 22 لاکھ مربع میل دا حکمران ہے ادھر مار کیا کو باطل دیاں مشکانے ادھر جنگی ٹرین کا پہیاں چل دیاں نے ادھر جناب دے عمر ایک بوڑی جی عورت دے کولوں جی کھلوتے نے جویں بیڑی بوڑی ہوئی ہے نا خیر ہوے پتہ نہیں حضرت عمر اس بوڑی عورت کولے نہیں دیر کیوں کھلوتے نے اللہ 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 بڑی دیر تو بعد نے آکھیا عمر تسی جا سکدے ہو تے حضرت عمر آئے نے تے آپدیاں نال آپ کولوں پہلا سوال کیتا گیا عمر جی ایک بوڑی جی عورت کولے نہیں دیر کیوں کھڑے رہ جے فرمایا چپ چپ گل نہ کریا جے میں کیوں نہ اس بوڑی دی گل سناویں تے او بوڑی ہے جڑی زمین تے گل کر دیے رب دیاں گلاں دا قرآن بنا چھڑدا ہے قد سمع اللہ قول التی تجادلک فی زوجہا او لوگو اے خولا جے خولا جڑی میرے پیغمبر دے حجرہ پاک دے بوئے دے کے بے کے گل کر دیئے تے رب دیاں گلاں قرآن بنا چھڑ جائے وہ تسی کہندو اینی دیر لا دیتی مینوں اللہ دی قسمیں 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 اگر سارا دن عورت مینوں اپنے کول کھڑا رکھ دی میں عمر دے سامنے اپنا کدی قدم نہ پٹدا عمر دی جرت کی اس عورت دے سامنے قدم پٹ جائے دا تے رب ادب کر یہ دا تے رب حیا اے جے احترام پوڑیاں دا اے جے قدر پوڑیاں دی اے جے احترام پوڑیاں دا اللہ سانو توفیق دے دے اللہ سانو ہمت دے دے اللہ ساڑے چ جذبہ پیدا کر دے کہ اسی اپنے بوڑے بزرگاں دی عزت کریے بوڑے علماء کرام دی عزت کریے یقین جانو اے اسلام دا شعار ہے او ہور نے جڑے اولڈ ہوماں چ سٹ کے نیکیاں تو جناب الگ ہو جاندے اسی انہاں دی عزت کر کے نیکیاں کھٹ سکنے ہاں اللہ دا قرب حاصل کر سکنے ہاں اللہ پاک دی خوشنودی حاصل کر سکنے ہاں اللہ دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین